آج دی رات اپنی گناہاں دی معافی منگ لینی چاہیے تے کہنا چاہیے گناہاں تے اپنے شرم سار ہاں میں گناہاں تے اپنے شرم سار ہاں میں رحمت تیری دار طلبگار ہاں میں پڑھ لو ذرا میرے نال مل کے ہر زبان تے جاری ہو جائے گناہاں تے اپنے شرم سار ہاں میں پڑھو ذرا نال مل کے توبہ والی رات ہے نجات والی رات ہے رحمت والی رات ہے برکت والی رات ہے ذرا شامل ہو جاؤ پڑھ لو ذرا میرے نال مل کے گناہاں تے اپنے شرم سار ہاں میں رحمت تیری دار طلبگار ہاں میں رحمت تیری دار طلبگار رحمت تیری دار طلبگار ہاں میں تیرا ایک اشارہ بدل دے وے قسمت تیرا ایک اشارہ بدل دے وے قسمت نگاہ کرم دا طلبگار ہاں میں پڑھ لو ذرا نال مل کے نگاہ کرم دا طلبگار ہاں میں نگاہ کرم دا طلبگار ہاں میں گناہاں تے اپنے شرم سار ہاں میں رحمت تیری دار طلبگار نبی پاک صاحب لالاغ صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلام اللہ دا ڈر خوف جدوں سینے دے اندر آ جائے پھر بندہ اللہ دی بارگاہ توبہ کر لیندے گناہاں تو معافی منگ لیندے اے دے اندر ہی بقا ہے اے دے کی کامیابی ہے اج اللہ دے حضور معافی منگ لینی چاہیے گناہاں تو تائب ہو جانا چاہیے عبرت حاصل کر لینی چاہیے فرمایا قبرستان جایا کرو حضور دا فرمان ہے امام الانبیاء سید الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم جنہاں دا سی کلمہ پڑھیا ہے انہاں دا فرمان ہے فرمایا قبرستان جایا کرو اے آخرت دی یاد دلانیاں اے قبراں آخرت دی یاد دلانیاں قبرستان جا کے ویکھیا کرو بڑے بڑے نوجوان دفن نے بڑے بڑے اوجے بندے دفن نے جنہاں کول بڑا مال سی بڑا علم سی بڑا نخرا سی بڑا روب دبدبا سی پر اج مٹی دے نیچے دفن ہو چکے اس جہان تو اگلے جہان منتقل ہو چکے اس جہان تو رخصت ہو چکے قبرستان جایا کرو آج دی رات قبرستان جانا امام الانبیاء دی سنت ہے قبرستان والیاں واسطے بھی دعا کرنی چاہیے اپنی آخرت دی فکر بھی کرنی چاہیے سوچنا چاہیے اگر اللہ کریم نے پوچھ لیا میدان حشر اور سوال ہونے علماء نے کتابہ درج کیتا ہے
یہ ہونے اللہ نے پوچھ لے تینوں میں اکھ دیتی سی اکھ میری نعمت ہے دس اکھ نال کی کردا رہے اگر اکھاں نال ڈرامے دیکھے اکھاں نال فلماں دیکھیاں آئیاں اکھاں نال بے حیائی دیاں چیزاں دیکھیاں آئیاں اکھاں چھیا نہ ہویا تے حشر دے میدان دے اندر جدوں سورج 1 یا 2 میل دے فاصلے تے ہوئے گا کیویں بندہ جواب دے گا قرآن دیاں سورتاں پڑھو اللہ دے قرآن دیاں تفسیراں پڑھو اسی مسلمان ہاں ساڈا ایمان ہے حشر تے ایمان ہے قیامت تے ایمان ہے تائی مسلمان ہاں جے ایمان رکھ دیں روز معاشر تے ایمان رکھ دیں تے معاشر دا میدان لگنا اللہ کریم نے پوچھ لیا میں تینوں قوت سما دیتی سی تینوں سنن دی قوت دیتی سی کلاں نال غیبتاں سندا رہے کلاں نال چگلیاں سندا رہے کلاں نال برے کلام سندا رہے پھر اسی کی جواب دیواں گے اللہ دے حضور یہ زبان دی نعمت دے متعلق پوچھ لیا گیا تینوں زبان دی نعمت دیتی گئی سی زبان نال کی کچھ کردا رہے جھوٹ بکدا رہے غیبت بکدا رہے حتیٰ نال فراڈ کردا رہے یہ اللہ دیاں نعمتاں سا بھی اللہ دی نعمت ہے زندگی بھی اللہ دی نعمت ہے اس جہان اندر آن دا مقصد یہ ہے وما خلقت الجن والانس الا لیعبدون اللہ نے جنہ اور انساناں فقط اپنی عبادت واسطے پیدا کیتا ہے جن و انس اللہ اپنی عبادت لئی پیدا فرمایا ہے رب ذوالجلال نے اپنی عبادت واسطے جن و انس پیدا فرمایا ہے سانو اللہ دی معرفت حاصل کرنی چاہیے رب ذوالجلال دی ذات دی پہچان حاصل کرنی چاہیے یہی ساری زندگی دا مقصد ہے اس جہان دے اندر آن دا یہی مقصد ہے توبہ کر لینی چاہیے کتے نہ ہوئے میدان حشر دے اندر شرمندگی دا سامنا کرنا پہ جائے حضرت ابو درداء رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیں کہن دن میں حضور دی بارگاہ دے اندر عرض کیتا سیدی یا رسول اللہ نبی پاک صاحب لالاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جَنَّتان اس آیت میں جدوں بیان کیتا کہ جڑا بندہ اللہ دی بارگاہ کھڑا ہون تو ڈر گیا او دے لئی 2 جنتاں صحابی عرض کر دیں حضور اگر انہیں کبیرہ گناہ کیتے ہو زنا کیتا ہوئے چوری کیتی ہوئے بڑے بڑے گناہ کیتے ہو کیا انہوں بھی معافی مل جائے گی یا نہیں او دے لئی بھی 2 جنتاں فرمایا ہاں توبہ کرنے والا یعنی اللہ کو ڈرنے والا وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جنتال جڑا اللہ دی حضور کھلون تو ڈر گیا او دے لئے یہ نام ہے اگرچہ گناہ کیتے ہوں حضور جدوں گل کیتی بار بار سوال ہویا 3 مرتبہ پوچھی آ گیا کیا سونیا اے گناہ کیتے ہوں او دے لئی بھی یہی نام ہے حضور نے فرمایا ہاں ابو درداء تیریاں اکھاں دے سامنے تیری نگ نو خاک آلودہ کردا آیا جنت دے وچ چلا جائے گا یعنی تیرے سامنے او دی قدماں دی دھول اڑدی ہوئے گی تو ویکھے گا اللہ دی جنت دے وچ چلیا جائے گا کیڑا بندہ جڑا اللہ دی حضور کھلون تو ڈر گیا اگرچہ سابقہ زندگی گناہاں دے اندر گزری ہوئے پر توبہ پکی کرے سچی توبہ کرے صرف بناوٹی توبہ نہیں پکی توبہ کرے اللہ دی بارگاہ دے اندر پکی اور سچی توبہ کرے اللہ کہیں اس نو انعام عطا کر دے گا توبہ صرف زبان لل توبہ کرن دا نام نہیں ہے شب رات دی رات آئی شب قدر دی رات آئی اسی مسلح تے بہ کے کیا مولا معاف کر دے راتی گناہ تو معافی منگی صبح جھوٹ جاری ہے صبح چگلی جاری ہے اوہیو گناہ صبح درائے جا رہے ہیں اس چیز کا نام توبہ نہیں بابا فرید فرما دیں توبہ زبان دی بھی ہے زبان جھوٹ تو بچایا جائے چگلی تو بچایا جائے فرما دیں توبہ کلہ دی بھی ہے کلہ نو بری سماعت تو بچایا جائے
گئے فرمانے توبہ حتاں دی دیے حتاں نو برائی تو بچایا جائے پورے عذاب نے گنے جسم دے خاص خاص عذاب نے گن کے فرمایا توبہ پیران دی دیے بری راہ وال چلن تو انہاں نو روکیا جائے صرف زبان نال توبہ توبہ کیتیاں توبہ نہیں ہوندی صدق دل اللہ دی بارگاہ دے اندر انسان نو معافی منگنی چاہیے اللہ رب ذوالجلال انسان نو معاف کر دیں دے او تا بڑا کریم ہے رب ذوالجلال تے بڑے کریم نے موسیٰ علیہ السلام عرض کر دینے مولا جدو کوئی تیرا نیک بندہ تینوں پکار دے تے کیویں جواب دینے میں کہنا لبیک میرے بندے حاضر ہوں موسیٰ علیہ السلام عرض کر دینے مولا جدو گناہگار تینوں پکار دے فرمایا کلیم نیک نو ایک واری جواب دینا گناہگار نو دو واری لبیک کہنا کیڑی کریم ذات ہے رب ذوالجلال کی فرمایا کلیم نیک نو ایک واری گناہگار نو دو واری مولا بیچ کیا راج ہے گناہگار نو کیوں فرمایا نیک نو تا نیکیاں تے مان ہے گناہگار جو میں نو پکار دے انو میری رحمت تے مان ہے اس نو میری رحمت تے مان ہے گناہگار نو میری رحمت تے مان ہے اس لیے گناہگار نو میں دو مرتبہ کہنا یہ رات بڑی عظمتاں والی ہے آج اپنے آپ نو گناہگار سمجھ کے رب دی عدالت پیش کر کے معافی مانگ لینی چاہیے تے انج کہنا چاہیے فرمائش بھی ہے بھائی دی پچھلے جمعہ تو آج پڑھ لینے ہوں انج کہنا چاہیے میرے مولا تم میرے تے رحم کر دے تینوں تیری رحمی دعویٰ ستائی میرے مولا تم میرے تے رحم کر دے تینوں تیری رحمی دعویٰ ستائی لکھاں عیب میرے اتے پا پردہ تینوں تیری کریمی دعویٰ ستائی او دیا کرم نوازیاں او دیا عنایتاں او دے کرم دے نال انسان زمین تے چلیا پھردا ہے تے کہنا چاہیے لکھاں عیب میرے اتے با پردہ تینوں تیری کریمی دعویٰ ستائی جیڑی چلے مدینے دے چمن اندر اس بعد بغاری دعویٰ ستائی جنہیں غار وچ ڈنگ تے ڈنگ کھا دے اس یار دی یاری دعویٰ ستائی جنہیں لے دے تے چڑھ کے قرآن پڑھیا اس کربل دے قاری دعویٰ ستائی جتھے لاٹ ایک سکینہ رہی روندی انہاں درو دیواراں دا واسائی جتھے لاٹ ایک سکینہ رہی روندی انہاں درو دیواراں دا واسائی جس جھولی وچ آپ دا ظہور ہویا اس کرما والی ماں دا واسائی کملی والیا لے لے اپنی پناہ اندر تینوں اللہ دا واسائی
نبی پاک صاحب لالاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے غلام اللہ دی ذات بڑی کریم ہے، وہ بڑا غفور الرحیم ہے۔ مدینہ پاک دے اندر ایک بندہ سی جڑا گویا سی، گانے گایا کردا سی، بڑا کلام گایا کردا سی۔ حضرت عمر نے جدوں نوں ویکھنا آپ نوں جلال آ جانا، غصہ چڑھ جانا، تھوڑی جی کو کام کر، تھوڑی آپ نوں غصہ چڑھ جانا۔ حضرت عمر پاک فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دی جدوں نگاہ پینی جلال اندر آ جانا۔ بالآخر ایدی زندگی گزر دی گئی، عمر گزر دی گئی، زندگی دا آخری حصہ آیا، ہونے دے حالات کمزور ہو گئے، مالی لحاظ نال بھی کمزور ہو گئے، بالکل حالات ماڑے آگئے۔ ایک دن جنت البقیع دے اندر آ کے بہ گیا، مدینے دا آلہ قبرستان ہے، جنت البقیع دے وچ بیٹھا ہے، ایک پرانی قبر دے قریب بہ کے روندا پیا ہے، اللہ دی بارگاہ دے وچ معافی منگدا ہے، رو کے کہندا ہے مولا زندگی خطاواں دے اندر گزری ہے، مولا زندگی گناہاں دے اندر گزری ہے، برے کلام پڑھدا رہیا ہاں، مولا تینوں ناراض کردا رہیا، تینوں تیرے محبوب دی عظمت دا واسطہ ہی مولا میرے گناہ معاف کر دے۔ زمین مدینے دیے تے جنت البقیع دے وچ بیٹھ کے اللہ دی بارگاہ دے اندر رویا۔ زمانہ فاروق اعظم دا امیر المؤمنین نائب رسول حضرت عمر پاک دا دور ہے، جدو اللہ دی بارگاہ دے اندر شرمسار ہویا، اپنے گناہاں دی معافی منگی، رو کے عاجزی انکساری نال نیویں پا کے روندا پیا ہے۔ ادھر حضرت عمر نو الہام دے ذریعے نال مطلع کیتا گیا، اطلاع دیتی گئی کہ عمر میرا ایک بندہ 3 دن تو بھوکا ہے، وہ میرا ولی ہے، وہ میرا محبوب بندہ ہے، جنت البقیع دے اندر پیا روندا ہے، جاؤ دا انتظام کر۔ حضرت عمر پاک فوری جنت البقیع دی طرف آئے، جدوں قدرت دی طرفوں آپ نو اشارہ آیا کہ عمر میرا بندہ 3 دن تو بھوکا ہے، جنت البقیع دے وچ ہے، جلدی او دے کھان پین دا انتظام کرو۔ امیر المؤمنین جلدی دے نال آپ جنت البقیع وال آئے، جدوں قبرستان وچ نگاہ ڈالی تے دور بیٹھا وہ بندہ نظر آیا، قریب آ کے جدوں غور کیتی انہیں نظر جھکائی ہوئی سی کہ یہ تا اوہی ہے جڑا گویا ہے، گانے گایا کردا سی، برے کلام پڑھیا کردا سی، یہ تا فاسق ہے۔ پہلا ہوئی بندہ یعنی جنہوں فاسق مدینے والے سمجھدے سن، گناہگار سمجھدے سن، مینوں حکم ہویا کہ میرا ولی جنت البقیع دے اندر ہے۔ جدوں حضرت عمر قریب آئے، آپ دے قدماں دی آہٹ اس نے سنی، آپ ول دیکھیا، حضرت عمر کہندے اے بندے خدا، او بندہ خدا، کیڑا عمل تو کیتا ہے، کیڑی نیکی تو کیتی ہے، مینوں قدرت دا پیغام آیا ہے کہ میرے بندے نے اج 3 دن ہو گئے کچھ بھی نہیں کھادا، اے کھان دا انتظام کر، میرا ولی ہے، کیڑا عمل کیتا ہے، تو اللہ دا محبوب بن گیا ہے، رب نے مینوں عمر نو تیرے واسطے بھیجی ہے۔ جدوں نے اپنی کلاں نال اے گل سنی کہ میرے لئی فاروق اعظم آئے نے تے بھیجیا رب ذوالجلال نے ہے، چیخ ماری، رو پیا، ضمیر نے ملامت کیتی ہے، بندہ خدا تیری زندگی گناہ وچ گزری ہے، تو ایک معافی منگی ہے، آج اللہ دے حضور عاجزی دے نال انکساری دے نال رویا ہے، اللہ نے تینوں اپنا ولی بنا دیتا ہے۔ رب ذوالجلال نے تینوں اپنا ولی بنا لیا، اپنا مقبول بنا لیا، اپنا محبوب بندہ بنا لیا۔ معافی منگن دی برکت نال رب دا محبوب بن گیا، چیخ ماری، روح پرواز کر گئی۔ فاروق اعظم رضی اللہ تعالیٰ دے کفن دفن دا انتظام کروایا، معلوم ہویا سابقہ زندگی گناہاں دے اندر گزری ہے، ہن توبہ صدقے دل نال کیتی ہے، سچے دل نال توبہ کیتی ہے، اللہ کریم نے اس دی توبہ قبول فرما لئی ہے تے کر لینی چاہیے
توبہ فرمائشہ نے پڑھ لینے اس لیے بندہ بھی ہے کہ کر لے توبہ یار بندیا مر جانا کر لے توبہ یار بندیا مر جانا پڑھ لے استغفار بندیا مر جانا کر لے توبہ یاروں بندیا مر جانا گناہ نفع دا سودا نہیں گناہ نو نفع دا سودا نہ سمجھ لیں گناہ گھاٹا ہی گھاٹا ہے اس دنیا چ بھی غلاظت قبر حشر اندر بھی پریشانیاں اللہ رسول دیاں بارگاہ میں بھی پریشانیاں بس کر لے توبہ یار بندیا مر جانا پڑھ لے استغفار بندیا مر جانا پڑھ لے استغفار او بندیا مر جانا تو کی شے سلطان سکندر ترگے نے کچھ نہیں لے گی نال تے سب کچھ چھڈ گئے نے کچھ نہیں لے گی نال تے سب کچھ چھڈ گئے نے حضرت اسرائیل نے تیری دولت نہیں لینی حضرت اسرائیل نے تیری دولت نہیں لینی لے جانی جان تے مہلت نہیں دینی اس دولت دے پیچھے دھوکے پیا دین لے اس دولت دے پیچھے لوگاں نال فراڈ کردے نے بندے اے نہیں پتا کہ ایتھے ہی رہ جائے گی حضرت اسرائیل نے تیری دولت نہیں لینی لے جانی جان تے مہلت نہیں دینی کر لے نیکیاں چاروں بندیا مر جانا کر لے نیکیاں چاروں بندیا مر جانا پڑھ لے استغفار او بندیا مر جانا پڑھ لے استغفار او بندیا مر جانا اللہ رب ذوالجلال دی رحمت بڑی وسعت والی ہے بڑی عظمتاں والی ہے رب ذوالجلال دی رحمت بڑی عظمتاں اور شاناں والی ہے نبی پاک صاحب لالاک دے غلاموں ایک عظیم صوفی بزرگ گزرین حضرت داؤد تائی رحمت اللہ تعالی علیہ اکابر بزرگان دین دے وچ بہت بڑا نام ہے صدیاں پرانے بزرگ نے کل دی گل نہیں کر رہا صدیاں پرانے بزرگ نے حضرت داؤد تائی رحمت اللہ تعالی علیہ اللہ دے کامل تے محبوب بندے آپ دا زمانہ ایک خاتون دا شاگر فوت ہو گیا ہے آپ دا دار ہے محبت نال ذرا کہو سبحان اللہ پیار نال ذرا کہہ لو سبحان اللہ نبی پاک صاحب لالاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلامو حضرت داؤد تائی رحمت اللہ تعالی علیہ آپ دا زمانہ ہے آپ دا دور پاک ہے ایک خاتون دا شوہر فوت ہو گیا ایک عورت دا شوہر فوت ہو گیا وہ ترکے دے اندر 3 درم چھوڑ کے چلا گیا وہ دی جڑے پچھو مال ہے اس عورت دے کول آیا خامد دی کل جائیداد نقدی دی صورت دے اندر جڑی وہ دے کول آئی وہ صرف 3 درم نے اس عورت نے بڑی سمجھدار سی 3 درماں دی رون لے آندی اس طریقے دے مطابق اچھی طرح بڑا سوار کے پھر بازار دے اندر 5 درماں دا فروخت کر دیتا ہن 2 درم اس نو نفع مل گیا اس عورت نے انہاں 2 درماں دے نال اپنے گھر دا چولہا چلایا 3 درماں دی رون پھر خرید کے لے کے آ گئی اپنے گھر دے سین دے وچ سکن لئی رون رکھی ہوئی ہے ادھر ایک پرندہ آیا اس پرندے نے اس ساری رون اکو مرتبہ اٹھائی اڑ گیا جس وقت پرندے نے پرواز کی تھی اس خاتون دی نگاہ پہ گئی ہن دی تک کل کمائی رون سی جڑی نے خریدی سی پھر اس نو بڑا سوار کے بازار وچ ویچنا سی
پھر جڑا نفع ہونا سی او دے تو گھر دا نظام چلانا سی پرندہ ایکو جھٹکے دے نال ساری روح لے گئے ایڈی قدرت دا جو نظام سی ساری روح جدوں چلے گئی روندی روندی حضرت داؤد تائی رحمت اللہ علیہ دی بارگاہ چائی بزرگ کہندے نے بیٹی کیوں پئی روندی ہے کہندی بابا جی ایک سوال کر دیا اے دسو اللہ اپنے بندیاں تے رحم کردا ہے یا ظلم کردا ہے بابا کل کائنات میری تے 3 درہم سن جنہاں تو میں گھر دا نظام چلانا سی اس طرح میرے نال لوئے میں انہاں دی روح خریدی جڑی بازار دے اندر فروخت کرنی سی بابا او روح سکن لی رکھی مکان دے سہن اکو پرندہ آیا انہوں چک کے لے گیا اے اللہ دے مقبول تے محبوب بندے حضرت داؤد تائی تسی منو اے دسو رب اپنے بندیاں تے رحم کردہ یا ظلم کردہ اے میرے نل کی ہویا اے در دستک دروازے تے ہوئی ہے بابا جی فرمایا تھی یہ ٹھہر جا آ کے جواب دینا بے ذرا بزرگ دروازے واللہ کچھ افراد کھڑے نہیں انہاں کیا حضرت جی تہاڈا نام داؤد تائی ہے فرمایا ہاں میرا نام داؤد تائی ہے حضرت جی اسی کشتی دے وچ سفر کر رہے ساں ساڈی کشتی دے اندر ایک سوراخ ہو گیا پانی کشتی دے وچ داخل ہون لگ گیا ساڈے کول کوئی ایسی چیز نہیں سی اس سوراخ نو بند کر سکیے قدرت دی طرفوں اسی اللہ دے حضور عرض کیتی کہ مولا ایتھوں بچا لے اگر اسی زندہ بچ گئے تے کنارے لگ کے خیرات کران گے تیری راہ دے اندر غیب چ ایک پرندہ آیا اس پرندے دے کول روح سی جڑی انہیں ساڈے ول سی تھی اسی او کشتی دا سوراخ بند کیتا دکھانا میری ذمہ داری بڑا معتبر علامہ اس بات نقل کردا ہے او روح نال کشتی دا سوراخ بند کیتا اسی کنارے لگے تے اے بستی آئی اسی لوگاں نوں پوچھیا کوئی اللہ دا نیک بندہ ہے انہاں کیا داؤد تائی ہے اس علاقے اسی تواڈے کول آ گئے ہاں اے پیسے اسی کشتی والےاں نے کٹھے کیتے نے غریباں دے وچ تقسیم کر دیو مستحق لوگاں تقسیم کر دیو آپ نے رقم پکڑی اندر آئے اس خاتون نو آگے ساری گل سنا کے پیسے دے ہاتھ وچ دے کے فرمایا ہن تو دس اللہ رحم کردا ہے یا ظلم پیا کردا ہے فرمایا ہن تو دس اللہ رحم کردا ہے یا ظلم کردا ہے انہیں کہا جی اللہ تا بڑا ہی کریم ہے او تا بڑا ہی رحیم ہے خوشی جنال لوٹ گئی اتنی عظیم ذات ہے رب ذوالجلال دی صبح و شام او دیاں عنایتاں او دیاں کرم نوازیاں تے صدقے دل نال اج دی رات اللہ دی بارگاہ دے اندر مایوس نہیں ہونا چاہیے بڑیاں کرم نوازیاں بڑیاں عنایتاں جڑیاں جڑیاں اللہ دیاں کرم نوازیاں انہاں نوں ملحوظ رکھ دیاں اللہ دا شکر بھی ادا کرو رب دیاں نعمتاں دا نعمتاں کھانے اس تے اللہ دا شکر بھی ادا کرو اور گناہاں دی معافی بھی رب ذوالجلال دی بارگاہ دے وچوں منگو اج دی رات اللہ دی رحمت پکار دیے ہے کوئی میری بارگاہ چ گناہاں دی معافی منگن والا ہے کوئی میری بارگاہ چ خطاواں دی معافی منگن والا ہر رات ہی پکار دیے پچھلے پیر لیکن آج دی ساری رات اللہ دی رحمت پکار پکار کے کہنی ہے دنیا منگ لے پاویں عقبا منگ لے اللہ دی بارگاہ جو او دی رحمت دے دروازے کھلن اللہ دی رحمت کہندی ہے دنیا منگ لے پاویں عقبا منگ لے پاویں منگ لے عشق رباں آزم جو جی آوے منگ لے تے جو منگے مل ہر رات اللہ دی رحمت
پکار دیے پر بندے فرض نمازاں چھڑ دیں، فجر دی نماز چھڑ دیں، تہجد دی نماز کیا پڑھنی، ظہر اثر مغرب عشاء فرض نمازاں چھڑیاں جا رہی ہیں، ہر رات اللہ دی رحمت پکار دیے، تین ایک بندے اٹھ دیں، اٹھ کے اللہ دی رحمت دے طلبگار رب دے حضور مصلی بچا بچا کے روندے، کیونکہ پچھلی راتی رحمت رب دی کرے بلند آواز رحمت منگن والے اکھار کھلا رحمت دادر آج رو کے اللہ دے حضور ہی کہنا ہے کہ فضل تیرے دی آس کریمہ، فضل تیرے دی آس کریمہ تے ہور امید نہ صدقہ محبوب اپنے دا تے بخش خطا جو اللہ دے حضور آج دی رات صدقے دل نال اپنی خطاواں اور گناہاں دی معافی منگنی چاہیے۔ اسی تو اللہ دے حضور روندے ہی نہیں، اکابر بزرگان دین دی سیرت دا مطالعہ کرو۔ حضور 4 آیتاں قرآن دیاں سنیاں، حضرت عبداللہ ابن مسعود دی زبان چوں حضور دیاں اکھاں چوں آنسو جاری ہو گیا، نبی پاک رون لگے، حضور دیاں اکھاں چوں آنسو جی پورا سپارہ پڑھ دینے ہیں، سن لینے ہیں، لیکن ساڑیاں اکھاں چوں آنسو دا ایک قطرہ بھی نہیں نکلنا۔ ادھر قرآن نال محبت دیکھنا کتنا قرآن نال پیار ہے، صرف 4 آیتاں عبداللہ ابن مسعود کو سیکھی سنیاں، فرمایا عبداللہ میں نے قرآن سنا، کہندے سورہ نساء دیاں 4 آیتاں پڑھیاں، اکھاں بند سی، ایک صحابی نے ہلا کے کہا کہ عبداللہ ابن مسعود ذرا اکھاں کھول کے چہرہ والضحیٰ دی بھی زیارت کر لو۔ ادھر ویکھیا تے حضور دیاں اکھاں چانسو جاری سی۔ اج اسی قرآن پاک دی تلاوت تو دور ہاں، اج دی رات بڑی عظمت والی ہے۔ اس رات نو امام حسن کنج گزار دے سن، ایک حصہ فرماندے اج دی رات میں نفل پڑھ دیاں گزار دا، ایک حصہ کہندے نے آج دی رات میں استغفار کر دیاں گزار دا، تیسرا حصہ میں اپنے نانے دی ذات پہ درود پڑھ دیاں گزار دا۔ آج دی رات نو تقسیم کرو، انجنا وقت ضائع کرو۔ کچھ نوجوان آج دی رات بھی تھوڑے جے نفل پڑھن تو بعد کہندے آؤ ان گپ شپ لائیے، گپ شپ لئی کسی چونک بازار گزر دیاں، پھر وہ ساری کیتی ہوئی عبادت ضائع کر لیندے۔ اگر عبادت کرن تو بعد گپ شپ والے پاسے دھیان جائے، اے نالوں جا کے سو جاؤ، آرام کرو، صبح تہجد ویلے اٹھو، اٹھ کے نوافل ادا کرو۔ تھوڑی دیر 2-3 گھنٹے سون تو بعد بھی اکھ کھل جائے، ہن تھوڑی جی عبادت کرن تو بعد تے بندہ تہجد پڑھ سکدا ہے۔ یہ نہیں بھی سویرے ہی پڑھنی ہے، 3 بجے تو بعد ہی پڑھنی ہے۔ لمیاں راتاں بندے دی اکھ کھل جائے 2-3 گھنٹے سون تو بعد تے وہ نماز تہجد پڑھ سکتا ہے۔ عام راتاں بھی تھوڑا جہا سو کے جدو اکھ کھل جائے کوئی 2 گھنٹے بندہ سو جائے، عشاء دی نماز پڑھ کے تے اٹھ کے بندہ تہجد دی نماز پڑھ سکتا ہے، پھر لیٹ جائے، پھر فجر نہیں اٹھے، یا صبح دا پیر جیڑا ہے 3 دا ٹائم ہے، اس ٹائم اٹھو، نوافل پڑھو، تہجد دے قرآن پڑھو، فجر تک جاگو، نماز جماعت نال پڑھو فجر دی۔ اس طرح رات میں تقسیم کیتا جائے۔ بعض بندے ساری رات جاگ دیں، 3-4 بجے تک جاگ دیں تے او گپا شپا مار دے، بعد 12 تو بعد 2-3 گھنٹے گپا مار دے جاگ دیں تے فجر دی نماز قضا کر لیں، نماز فجر دی نہیں پڑھ دے۔ تو اس واسطے انہاں چیزاں نو سانو غور رکھنا چاہیے، انہاں پاس گلاں والے پاسے بھی ساڈا دھیان ہونا چاہیے۔ اللہ تعالیٰ تہاڈا آنا مسجد اس پاک بزم وچ آنا اللہ اپنی بارگاہ وچ قبول فرمائے۔ جنہاں جس لحاظ نال بھی لنگر وچ تبرک دے وچ حصہ ملایا، اللہ تعالیٰ انہاں دے رزق وچ برکتاں دا نزول فرمائے۔
ختم پاک ہوئے گا، قاری صاحب اس تو بعد دعا کران گے، میں دسیا جی میں شور کوٹ جانا اجازت لے لینی ہے، تو انشاءاللہ اس تو بعد صلاۃ التسبیح دی نماز بھی تبرک دے تقسیم تو بعد انشاءاللہ 9:30 بجے 9:30 صلاۃ التسبیح دی نماز ہوئے گی، وہ دے بھی شمولیت کرنا۔ اللہ تعالیٰ آج دی رات دا سانو خصوصی فیض نصیب فرمائے۔ وما علینا